سنن وچ آیا ہے کہ ماہرہ خان اپنی آؤن والی نویں فلم the promotion واسطے کسے جگہ دے اُتے گئی ہے۔ اوتھے آڈینس جیہڑی ہائی، جیہڑی اوتھے دی عوام ہائی، انہاں دے وچکار پھس گئی اور کئی لوکاں دے حوالے نال اس آکھیا کہ مینوں انہاں دے اس طریقے دے نال ہتھ وغیرہ، کوئی ٹچ وغیرہ، کوئی اس طرح دا ہویا کہ جیندے نال میں ہیرس ہوئی، مطلب ماہرہ خان جیہڑی ہے اوہ ہیرس ہوئی ہے۔ ہن سوچن والی گل ایہہ ہے کہ لوکاں دے ذہن وچ کئی واری آؤندا ہے کہ فلماں دے اندر سکرین دے اُتے اتنا کجھ جیہڑیاں ہیروئناں کردیاں نیں، جو کجھ کردیاں نیں، اس دے باوجود عوام دے ولوں اگر کوئی تھوڑا بہت وی 19 20، کوئی ہلکا جیہا کوئی، ہو سکدا ہے جان بجھ کے نہ ہویا ہووے، غلطی نال ہو گیا ہووے، تے اوہ ہیرس ہو جاندی ہے۔ ایہہ لوکاں نوں پتہ ہونا چاہیدا ہے کہ بھائی، سکرین دے اُتے ایہہ سارا کجھ کرن دے اوہ پیسے لیندیاں نیں۔ ہیرو دے نال ڈانس کرن دے، ہیرو انہاں نوں چک وی لیندا، ہیرو جو وی، مطلب ولن انہاں نال جو کجھ معاملات کردا ہے، جو وی حالات ہوندے نیں، اس چیز دے انہاں پیسے لئے ہوندے نیں۔ ہاں، جتھے عوام کوں پلیوں چار آنے دینے وی کوئی نہیں ہوندے، اور مڑ اوہ ایہہ وی انہاں دی کوشش ہوندی ہے کہ یار بھائی، مڑ ہیرسمنٹ، ایہہ ہیرسمنٹ ہی مڑ ہونی ہے، ایہنوں ہیرسمنٹ ہی آہندے نیں۔